حضرت علی رضی اللہ تعالی عنہ بیان فرماؤندے نے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے خندق والے دن فرمایا ان مشرکاں نے سانوں صلاۃ وسطیٰ تو روک دیتا، یعنی عصر دی نماز تو اللہ تعالیٰ انہاں دے گھراں نوں تے انہاں دیاں قبراں نوں اگ دے نال بھرے۔ اس حدیث نو امام بخاری، امام مسلم اور دیگر ائمہ نے بیان فرمایا۔ قرآن مجید دے اندر صلاۃ وسطیٰ دا لفظ آیا، حافظوا علی الصلوات والصلاۃ الوسطیٰ وقوموا للہ قانتین، نمازاں دی پابندی کرو، خصوصاً صلاۃ وسطیٰ دی، تے اللہ دے سامنے عاجزی دے نال کھڑے ہویا کرو۔ اے صلاۃ وسطیٰ ادا لفظی ترجمہ تو ہے درمیانی نماز، درمیانی نماز۔ البتہ اس تو مراد کی ہے، ایدے وچ علماء دا اختلاف ہے۔ درمیانی دا ایک معنی ہوندا ہے افضل، درمیانی نماز دا معنی افضل نماز، کیونکہ درمیانی چیز افضل ہوندی ہے۔ سائڈاں والیاں چیزاں انہاں کوئی کجی بھی ہوندی ہے، نقصان دا بھی خطرہ ہے، تے درمیانی چیز او افضل ہوندی ہے، محفوظ ہوندی ہے۔ جس طرح کیا گیا کہ جنت الفردوس او جنت دے درمیان چ ہے، درمیان دا یہ معنی کہ افضل درجہ ہے۔ عمارت ایک پاسے بنی ہوئے سجے یا کھبے، وہ ایڈی محفوظ نہیں ہوندی جنی درمیان چ بنی ہوئی عمارت محفوظ ہوندی ہے۔ اس واسطے درمیانی افضل نو بھی کیا جاندہ ہے۔ مسلمانوں دے واسطے اللہ تعالیٰ نے امتاً وسطاً دا لفظ بولیا، اے درمیانی امت ہے۔ کیا مطلب؟ افضل امت ہے، افضل ترین امت ہے۔ تو ایک معنی تو یہ ہے افضل ترین نماز، تے بعض نے انہوں صلاۃ وسطیٰ درمیانی نماز کہہ کے، یعنی اے جڑا اصل ترجمہ ہے او دے حساب نال پھر کسے نے مغرب نو وسطیٰ کہہ دیتا، کیونکہ مغرب او دن اور رات دیاں نمازاں دے درمیان ہے، درمیانی بن گئی۔ دن دیاں دو نمازاں ظہر عصر تے رات دیاں دو نمازاں عشاء فجر، درمیان چ مغرب آ گئی۔ یا ایدی رکعتاں دی تعداد درمیانی ہے، کوئی نمازاں 4 رکعتاں والیاں، کوئی 2 والی، اے درمیانی ہو گئی 3 رکعتاں والی۔ تے بعض نے درمیانی دا معنی زور دی نماز لیا ہے، ظہر دی نماز، کیوں اے دن دے عین درمیان وچ پڑھی جاتی ہے، تو دن دے درمیان وچ پڑھی جان دی وجہ نال انہوں بھی صلاۃ وسطیٰ کیا گیا ہے۔ کسی نے صبح دی نماز نو صلاۃ وسطیٰ کیا ہے،
کہ یہ نہ نیرے وچ نہ چاننے وچ، رات دا نیرا ختم ہو جاتا ہے تے دن دی دھوپ اجے شروع نہیں ہوندی، درمیانے وقت وچ ہے، ادوں روشنی بھی کچھ ہوندی ہے لیکن سایہ بھی ہوندا ہے، اس واسطے دھوپ نہیں ہوندی ادوں۔ گویا اس لحاظ دے نال درمیانی نماز فجر دی نماز نو بھی کیا گیا ہے تے عشاء دی نماز نو بھی، کیونکہ عشاء رات دیاں 3 نمازاں دے درمیان ہے، رات دیاں 3 نمازاں مغرب عشاء فجر، یہ 3 نمازاں وچوں درمیانی ہے، یہ قرات بھی درمیانی ہوندی ہے، فجر وچ لمبی قرات، مغرب وچ بہت مختصر قرات، یہ وچ درمیانی جی قرات۔ گویا انہاں ساریاں نمازاں نو ہی کسے نہ کسے وجہ دے نال مناسبت دے نال درمیانی نماز کیا گیا، لیکن اے حدیث اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اے دے اندر عصر دی نماز نو صلاۃ وسطیٰ کیا گیا۔ واقعہ اے ہویا سی کہ جنگ خندق دے اندر ہر وقت خندق دی نگرانی کرنی پیندی سی، کتے خندق ٹپ نہ آن یا کتے خندق نو پور نہ کر لین مٹی نال یا کسی بھی چیز نال کہ لنگنا سوکھا ہو جائے، اس واسطے ہر وقت نگرانی کرنی پیندی سی مسلماناں نو۔ ایک دن نگرانی بہت بڑھ گئی، کدی کدی تیر چلاونے پیندے دشمن نو خندق تو دور رکھن واسطے، کدی پتھر بھی چلاونے پیندے، تو ایک دن مصروفیت بہت بڑھ گئی، دشمن ہر پاسوں کوشش کر رہا سی کہ خندق نو عبور کریے، پور کر کے یا جس طرح بھی، یا گھوڑے بھجا کے پچھوں، پھر انہاں نو روکن واسطے ظاہر ہے مسلمانوں نو بھی بہت زیادہ تگ و دو کرنی پئی۔ اس تگ و دو دے اندر مسلمانوں دی عصر دی نماز رہ گئی، مغرب ہو گئی، یعنی سورج ڈوب گیا۔ جدوں سورج ڈوبیا پھر کافر پیچھے ہٹ کے بیٹھے اپنی کیمپ چ، تو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اس وقت فرمایا سی، حبسونا عن صلاۃ الوسطی صلاۃ العصر، ان مشرکاں نے سانو صلاۃ وسطی تو روک دیتا، یعنی عصر دی نماز تو روک رکھیا۔ اللہ تعالیٰ انہاں دے گھراں نو تے انہاں دیاں قبراں نو اگ دے نال بھرے کہ انہاں نے سانو عصر دی نماز بر وقت نہیں پڑھن دیتی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے بالکل آخر وقت وچ پڑھی، جدوں سورج ڈوبن دے قریب سی اس وقت پڑھی، تے او بھی ناراضگی دے اندر برے الفاظ بول دے ہوئے آپ دے کول آئے مشرکاں دے خلاف کہ اللہ تعالیٰ انہاں نو اگ وچ پائے، انہاں نے سانو عصر دی نماز نہیں پڑھن دیتی۔ کہن لگے اللہ دے رسول میں عصر دی نماز بالکل آخر وقت پڑھی ہے، سورج ڈوبن دے قریب سی جدوں پڑھی۔ آپ نے فرمایا عمر میں تے اجے بھی نہیں پڑھی، اسی اجے پڑھنی ہے۔ پھر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اس تو بعد وضو کیتا، صحابہ نے وضو کیتا، اذان کہی گئی، پھر آپ نے عصر دی نماز پڑھی، پھر اس تو بعد مغرب دی نماز۔ اس تو ایک تے یہ معلوم ہو گیا کہ اگر کسی دی عصر دی نماز رہ جائے تو وہ پہلے عصر پڑھے گا پھر مغرب پڑھے گا، یہ نہیں
کہ چلو جی مغرب کا ٹائم سر پڑھ لئیے تو اثر دیکھی جائے گی، نہیں، اثر پہلے پڑھو، چاہے کنا بھی تنگ وقت ہوئے، اثر پہلے پڑھو تے اس تو بعد پھر مغرب پڑھو۔ تے دوسرا تو یہ معلوم ہویا کہ یہ ہے صلاۃ وسطیٰ، چونکہ یہ حدیث زیادہ معتبر حدیث ہے، اس واسطے اکثر علماء دا یہ خیال ہے کہ صلاۃ وسطیٰ عصر دی نماز ہے۔ اگرچہ باقی بھی اقوال ہیں، لیکن سب تو زیادہ معتبر قول یہ ہے کہ صلاۃ وسطیٰ عصر دی نماز ہے۔ تے بعض مفسرین نے یہ معنی یہ کیتا ہے چنگی تو چنگی نماز، وہ کہتے ہیں حافظوا علی الصلوات والصلاۃ الوسطیٰ، پابندی کرو نمازاں دی تے بہترین نماز پڑھن دی کوشش کرو، بہترین جنی چنگی بنا سنوار کے سکون و اطمینان دے نال پڑھ سکتے ہو او نماز پڑھو۔ گویا صلاۃ وسطیٰ کیڑی؟ جیڑی بہترین پڑھی جاوے، پڑھی چنگی طرح جاوے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔